پیو اپنے پوتر کو 400 روپیہ دیتیس آکھے سے ہنے پیسے دے نال کاروبار شروع کر۔ پوتر 400 روپیہ چاہتے روانہ تھی پہ پج گئے بازار بازاروں 400 روپے دیاں 4 ٹوپیاں کی دن سی۔ سوچے سی ہنے ٹوپیاں کو بچیساں منافع کماؤ ساں۔ ٹوپیاں چاہیے اندھا پیا ہوئے، رستے بچ ایک محل آگے، محل دے اتے ایک شہزادی کھڑی ہوئے۔ شہزادی آکھے سوڑیاں ٹوپیاں چاہیے ودیں، یار بندہ کتنے دی دے سیں؟ ہوں جوان آکھے سڈنا یار تے پچھنی قیمت اے گھن کوئی پیسے کہنی۔ شہزادی کو اے انداز جوان دا ڈاٹھا چنگا لگے، جوان والا اگو تے ٹر پے۔ جوان 3 ٹوپیاں چاہتے اگو تے روانہ تھی پے۔ کراڑ بیٹھا ہوئے اپنی دکان دے اتے۔ کراڑ آکھے وے یار بندہ ٹوپیاں دا ڈاٹھیاں سوڑیاں چاہیے ودیں، کتنے دی دے سیں؟ ہوں جوان کراڑ کو بھی اوہا گال کیتی ہے، سڈنا یار تے پچھنی قیمت اے گھن ٹوپی ایویں۔ ٹوپیاں باقی 2 بچ گئن، جوان والا ٹر پے۔ رستے وچ ایک لوہار بیٹھا ہوئے، اپنا کام بیٹھا کریندا ہوئے۔ ٹوپیاں دیکھتے خوش تھی گئی، آکھس یار بندہ ٹوپیاں خوبصورت ہیں، کتنے دی دے سیں؟ ہوں جوان والا اوہا گال کیتی ہے، سڈنا یار تے پچھنی قیمت اے گھن ایویں گھن۔ جوان دو ٹوپی باقی ایک بچ گئی چئی ویندے۔ رستے وچ ڈٹھے سے ایک فقیر دھواں لئی بیٹھے۔ آکھس یار بندہ ٹوپی تا ڈاڈھی سونی چئی ودیں، ایہا میکو دے تے کو پیسے دیواں۔ ہوں جوان والا اوہا گال کیتی ہے، سڈنا یار تے پچھنی قیمت اے گھن فقیرا ٹوپی۔ یکیں کو یار بنیندا تے ٹوپیاں دیندا آئے۔ شام کو ہتھوں خالی گھر پج گئے۔ پیو آکھے سنا میرا پتر کاروبار کریں، کوئی نفع چاہیں؟ ہن دل دے وچ سوچیندا بیٹھے ابے کو کیا آکھاں؟ سوچ تے پیو کو آکھے ٹوپیاں دا کاروبار کیتم پہلا ڈی ہاں ادھار تے دے آیا، کل والا ہوں دی وصولی ونج کرے۔